اس ویلے میں کھلا پور بنگلے دے موجود ہاں، جتھے گزشتہ دناں اک بہت وڈا افسوسناک واقعہ پیش آیا، جس دے وچ دھند دی وجہ توں اور نیرو ٹریک اور نیرو پل ہون دی وجہ تے 14 جاناں جیہڑیاں نیں اوہ اللہ نوں پیاریاں ہو گئیاں۔ لیکن حکومت نوں اس نال کوئی غرض نہیں ہے کہ کوئی اگر تیراں دے وچ، برف باری دے وچ ذلیل ہو رہے ہن یا اوہ نہر دے وچ اپنیاں جیہڑیاں جاناں نیں اوہ اللہ نوں دان کر رہے ہن۔ تے حکومت دی بے حسی اس توں ویکھی جا سکدی ہے کہ ہن تک 14 جاناں جیہڑیاں نیں اوہ ضائع ہوئیاں نیں، اللہ نوں پیاریاں ہوئیاں نیں، اتنا وڈا نقصان ہویا، لیکن حکومت تے ہن تک جیہڑی کناں تے جوں تک نہیں رینگی۔ تے ایہہ بے حسی ہے حکومت تے اپنی۔ حکومت جیہڑی ہے، پنجاب حکومت ہے یا وفاقی حکومت ہے، اوہ اپنی عیاشیاں دے وچ جیہڑی اوہ مصروف ہے، لیکن اوہنوں عوام دا کوئی فکر فاقہ نہیں ہے کہ اوہ ٹھنڈ دے وچ مرے، نہراں دے وچ مرے، زلزلیاں دے وچ مرے۔ لیکن افسوسناک گل ایہہ ہے کہ ایہہ جیہڑی پل ہے کھلے پور والا، دو نہراں ایتھے نکلدیاں نیں، لیکن اج تک ایہہ دور دی بنی ہوئی پل ہے، اس نوں وڈا نہیں کیتا گیا۔ ٹریفک دا جیہڑا حجم ہے، رش ہے، اوہ روز بروز بڑھدا جا رہیا ہے۔ تے حکومت نوں چاہیدا ہے کہ جیہڑیاں اس قسم دیاں تھاواں نیں جتھے تنگ پل نیں، ٹریفک دا ماحول زیادہ ہے، اوہناں نوں چوڑا کرنا چاہیدا، نویاں پلاں جیہڑیاں نیں اوہ بناؤنیاں چاہیدیاں۔ تے ایتھے جیہڑا واقعہ ہویا اوہ بہت افسوسناک ہے۔ اسی جیہڑے لوک مر گئے نیں اوہناں دے لواحقین نال اپنے چینل دے تھرو اوہناں دے نال ہاں، اوہناں نوں اللہ صبر دیوے تے جیہڑے باقی لوک زخمی نیں اوہناں نوں اللہ حیاتیاں دیوے۔ تے ایتھے میرے نال کجھ لوک جیہڑے نیں اوہ کھلے پور دے موجود نیں، اس پل تے میں موجود ہاں، اوہناں نوں پچھدے ہاں کہ ایہہ جیہڑی پل ہے ایہنوں بننا چاہیدا ہے، اوہناں دا حکومت پنجاب، وفاقی حکومت نال کی مطالبہ ہے؟ جی بھائی۔ بننا چاہیدا ہے جی۔ ہاں جی۔ جی، پل وڈی ہونا چاہیدی آ، ڈبل کراس نہیں ہو سکدا۔ تے ہور تسی کی کہو گے وفاقی حکومت یا حکومت حکومت سر کیہڑی حکومت؟ ساڈے کیڑیاں واسطے آئے، کماں واسطے حکومت آئے کوئی نہ۔ ساڈی وی مری عمر ضائع ہے۔ جرمانہ کر سکدے نیں کہ تہاڈے کول ہے، تہاڈے کول نہیں ہے۔ ایہہ حکومت نوں نہیں پتا بھئی ایہناں نے کھانا کھانا ہے، پینا کھانا ہے، نہیں ہے۔ اوہناں کول کوئی اوہناں دا لین دین نہیں۔ مطلب ایہہ ہے، 2000 روپے کر دے رکشہ، 4000 روپے کر دے۔ بالکل جی، ایہہ جیہڑی عوام ہے، اوہ ایہہ جیہڑے بے وجہ چالان ہے، ہیلمٹ چالان ہے، اس توں وی بڑی تنگ ہے۔ میرے نال اک ہور بھائی ایتھے موجود نیں، اوہناں نوں پچھدے ہاں کہ جیہڑا ایتھے افسوسناک واقعہ ہویا، 14 جیہڑے جاناں نیں اوہ ضائع ہوئیاں نیں، تے تسی بھائی جی کی آکھو؟ ساڈی عرض ایہہ آ بھئی ایہہ سڑک ہن جیہڑی آ، ایہہ کیہڑی بنی ونجا؟ جس ویلے ایہہ گڈیاں وڈیاں نیں سڑک دے اُتے آؤندیاں نیں، اوہ گڈی آسا پاسا مار ویندی ہے۔ ایہہ پل برائے مہربانی مریم نواز اگے ساڈی عرض آ، ساڈی اپیل آ، ایہہ پل چوڑی ہوئی ونجا، رستہ کھلا ہوئی ونجا، ہر جیہڑا تینوں دسیا جو وی لنگھن کرن والا اوہ آزاد ہو ونجا۔ اسی بہرحال دعائیں دیساں، ایہہ سڑک پل جیہڑی ہے موکلی ہوئی ونجا۔ ایہہ ساڈی وزیر اعظم تائیں عرض آ۔ ٹھیک ہو گیا جی۔ آ جی نال ہے۔ جناب، ساڈا اک واحد گلہ پور رہندا ہے، جتھے ہیڈ ہون دے باوجود صرف اک جیہڑی ہے نا پل۔ تسی ویکھ لو، اگر جھول پل نوں ویکھ لیو، ہیڈ فقیریاں ویکھ لیو، اوتھے دو دو پلاں نیں۔ سانوں الٹرنیٹو پل دیو، مہربانی کرو، کیونکہ 14 افراد دی جیہڑی ہے نا، اوہ لقمہ اجل ہو۔ تے ایہہ اک چھوٹی جیہی گل کوئی نہیں کہ جتھے تسی نظر انداز کر دیو۔ مہربانی کرو، جیہڑا کم کیتا ہے، اوہ وی اتنا ہے کہ بالکل اوہدے نال خطرہ جیہڑا اوہ ٹلیا کوئی نہیں، خطرہ اجے اپنی جگہ تے ہے۔ مہربانی کرو، ایہہ پیپ نیں، ایہہ پیپ ہتھ نال اکھاڑے جا سکدے۔ ٹھیک ہے، مہربانی کرو، سانوں الٹرنیٹو دیو۔ ایہہ دیکھ لو، ناقص کارکردگی، غلط مٹیریل، ایہہ ایہناں نے سائیڈاں تے لائے نیں، لیکن ایہہ دیکھو، ایہہ پل جیہڑا میرے کول ہے، اوہ شہریاں دا آکھنا ہے کہ حکومت نوں چاہیدا کہ جس قسم دی کرپشن کیتی جا رہی ہے یا اس قسم دا کم کیتا جا رہیا ہے، اوہدے نوٹس لے کے کم تے کیتا گیا، پیسہ لایا گیا، لیکن اوہدا فائدہ کوئی نہیں۔ فائدہ نہیں ہے، کوئی کم نہیں۔ ٹھیک ہے جی۔ تے ایہہ ایتھے دے لوکاں دا کہنا ہے، گلے پور لوکاں والیاں دے جیہڑے ایتھے وسنیک نیں، رہائشی نیں، اوہناں دا کہنا ہے کہ اس پل نوں سانوں ایہدا متبادل جیہڑا اوہ پل دتا جاوے، تاکہ اوہناں دا کہنا ہے کہ جی ایہہ پل منظور ہویا، لیکن اس کوئی بنیندا نہیں ہے، کوئی ایکشن نہیں۔ بنا نہیں رہے، ایسے کوئی ایکشن نہیں رہا۔ اوہناں نے موسم ایم ایل اے آ ساڈے دا، جیہڑا موسم شاہ نواز رنجھ ہے، اوہ کہندے جی اوہ اس دا نوٹس لوین کہ اوہناں نے سی ایم پنجاب نوں وی مطالبہ کیتا ہے کہ اوہدا نوٹس لے کے ایہہ 14 جاناں جیہڑیاں ضائع ہوئیاں نیں، ایہناں توں بچن واسطے نیکسٹ ٹائم ایسا کوئی واقعہ نہ ہووے۔ اوہناں دا آکھنا ہے کہ حکومت پنجاب جیہڑی ہے اس پل نوں جلد توں جلد تعمیر کرے تاکہ آئندہ جیہڑا مالی جانی نقصان اوہ ہور ہون توں بچایا۔ ہماری مریم نواز سے گزارش ہے کہ جناب، ایہہ پچھے جیہڑی ویکھو نا جگہ، ایتھے ہائی وے آنند جے ہے نا، اک پل بنانا چاہیدا، ٹھیک ہے، کیونکہ منظور پل ہے۔ اگر تسی دیکھو، جھول پور بنگلہ، اوتھے وی دو، ٹھیک ہے۔ ہیڈ فقیریاں دیکھو، اوتھے وی دو ہے نا۔ جیہڑا او پل ہے، او محکمہ نہر دا ہے۔ ایتھے ہائی وے والیاں نوں چاہیدا ہے کہ جناب اک نیا پل تعمیر کیتا ونجے۔ ساڈی گزارش ہے ساڈے جیہڑے ایکس MNA barrister محسن شاہ نواز صاحب دے، اس توں بعد مریم نواز صاحب دے اگے گزارش ہے کہ جناب ایتھے نا اک پل بنوا دیو، رحم کرو ساڈے اتے۔ ٹھیک ہے۔ سڑک وی سدھی ہے۔ کیونکہ ایہہ تاں بالکل اک وے جیہڑا ہے، اوہ بہت اچھا ہے۔ ایہہ جیہڑے نئے حادثے ہو رہے نیں، ختم ہو گئے سن۔ مہربانی کرو، شکریہ۔